محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام
إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما آمين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه فكلا أخذنا بذنبه فمنهم من أرسلنا عليه حاصبا ومنهم من أخذته السيئة ومنهم من خسفنا به الأرض ومنهم من أغرقنا وما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا اے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا،
اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، جس طرح کہ تسی آج دے مضمون تو پہلے ہی آگاہ ہو، گناہ دے اثرات انسانیت اتے گزشتہ خطبہ جمعہ دے اندر میں بیان کیتا سی کہ گناہ دے انسان دی ذات دے اتے کی اثرات ہوندے نے، اپنی شخصیت دے اتے، اپنے جسم دے اتے گناہ دے اثرات کی ہوندے نے۔ اوہی گناہ جڑے انسان دی ذات دے اتے برے اثرات لاگو کر دے نے، اونا دی اندروں ہی کچھ گناہ ایسے نے جڑے اس گناہگار دے دائیں بائیں محلے دے اندر، علاقے دے اندر، شہر دے اندر، ساتھیہ دے اندر اثر انداز ہوندے نے، اور صرف ایک کلے انسان دے اتے ہی نہیں بلکہ اللہ دی تمام مخلوقات دے اتے اس انسان دے گناہاں دا اثر پیندا ہے، اور وہ دے مختلف انداز نے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر آمنہ دلال علیہ السلام دی ایک حدیث تو میں بات دا آغاز کیتا سی، اور اس حدیث دے 4 پہلو تواڈے سامنے رکھ کے قرآن و حدیث دی روشنی دے نال باتاں نو بیان کرن دی کوشش کیتی سی۔ اسے حدیث دا آخری حصہ جیڑا اج دے مضمون دے نال ملدا جلدا ہے، ریلیٹڈ ہے، جدے اندر اللہ دے پیغمبر علیہ السلام نے انسان دیاں غلطیاں، انسان دے گناہ، انسان دیاں نافرمانیاں دا ذکر کر دیا ہویا، اینو باخبر کیتا ہے اور احساس دلایا۔ حدیث مصطفیٰ دا او ٹکڑا سماعت فرمائیے اور بات نو اگے چلاواں۔ حضرت عبداللہ بن عباس سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ اس روایت نو بیان کر دینے، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ان للسیئات سوادا فی الوجہ وظلمتا فی القلب ووہنا فی البدن ونقصا فی الرزق وبغضا فی قلوب الخلق۔ 5 چیزاں آمنہ دلال علیہ السلام نے بیان فرمایا، اور 4 چیزاں میں بیان کر چکیا۔ چہرے دے اتے اثرات، دل دے اتے اثرات، انسانی جسم دے اندر سستی، اور اس تو بعد رزق دے اندر کمی، اور 5ویں چیز جڑی آمنہ دلال علیہ السلام نے بیان فرمائی، اللہ دے پیغمبر علیہ السلام فرما دینے وَبُغْضًا فِي قُلُوبِ الْخَلْقِ، گناہاں دی وجہ تو، غلطیاں دی وجہ تو پہلا اثر انسانیت دیتے پیندا ہے کہ گناہگار انسان جیڑا اللہ ذوالجلال اے دے بارے اندر لوگاں دے دلہ دے اندر، تمام مخلوقات دے اندر نفرت پیدا کر دیندے نے، لوگ دے کولو نفرت کر دینے۔ اللہ دی تمام مخلوقات، جانور، پرندے، زمین دے اندر رہن والے درندے، زمین دے اندر رہن والے
والے بچھو زمین دے اندر رہن والے سپ ٹھوئے جڑے نے وہ بھی یہ کولو نفرت کردے نے جنگل دے اندر رہن والی مخلوقات جڑیاں نے وہ بھی یہ کولو نفرت کر دیا نے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا گناہاں دے اثرات دے اندر پہلا اثر ہوندا ہے کہ لوگاں دے دلاں دے اندر دی نفرت پیدا ہو جاندی ہے لوگ دے کولو بغض کردے نے اور بغض دی مثال قرآن دے اندر اس طرح سماعت فرما لو آمنہ دے لال علیہ السلام دے تے اللہ پاک نے مقدس چٹھی نو نازل فرمایا تے پیغمبر علیہ السلام دی امت دے اندروں دو لوگاں دا تذکرہ قرآن دے اندر آیا ایک حضرت زید رضی اللہ تعالی عنہ حضرت زید دے نام دیتے لوگوں آج بھی لوگ اپنے نام رکھ دینے اپنے بچیاں دے نام رکھ دینے اپنے بیٹیاں دے نام رکھے جاندے نے اپنے دوتریاں پوتریاں دے نام رکھے جاندے نے اور دوسرا ذکر سورت تبت یدا ابی لہب و تب او لوگوں ہے بھی قرآن ہے او بھی قرآن لوگاں دے دلا دے اندر کس طرح نفرتہ پیجا دیا نے قرآن دے اندر حضرت زید دا صرف نام آیا اور لوگ نام رکھنا پسند کر دینے لیکن قرآن دے اندر ایک سورت ہے اور سورت دے اندر پھر پوری سورت دے اندر تذکرہ بھی اسے بے ایمان داوے لیکن کوئی بندہ اے قرآن سمجھ کے بھی نام نہیں جے رکھ دا اے قرآن سمجھ کے پڑھے آ جائے ایک لفظ دے بدلے اندر نیکیاں مل دیا نے اینو قرآن سمجھ کے پڑھے آ جائے اللہ نماز قبول فرما لیندے نے اینو قرآن پڑھ کے اینو قرآن سمجھ کے پڑھے آ جائے رمضان دے اندر اللہ 10 تو لے کے 70 تک را اور 700 تک را 3 تک را مختلف انداز دے اندر اللہ نیکیاں عطا فرماندے نے لیکن محبت دا معیار ہے وے ایک دفعہ نام آیا تے لوگاں نے نام رکھے ایتھے پوری سورت نازل ہوئی سورت بھی او دے نام دیے او دے نام دا تذکرہ بھی ہے او دے کردار دا تذکرہ بھی ہے قرآن ہے رحمت ہے قرآن ہے شفا ہے اللہ تعالیٰ دی مقدس کلام بھی ہے لیکن آج تک را دنیا دے اندر اور نہ کسے مسلمان دا سنے ہے نہ کسے عیسائی دا سنے ہے نہ کسے یہودی دا سنے ہے نہ کسے مجوسی دا سنے ہے نہ اہل کتاب دے اندروں نہ کسے اس بندے دے نام رکھے ہے جڑا اللہ دی ذات دا منکر ہے اس واسطے کہ اللہ ذوالجلال اپنی انسانیت دے اندر ہی نہیں بلکہ اپنی تمام تر مخلوقات دے اندر نفرت پیدا کر دیندے نے جڑا بندہ اللہ دی زمین تے گناہ کردہ ہے جڑا بندہ اللہ دی زمین تے غلطیاں کردہ ہے اللہ دا نافرمان ہوندا ہے اللہ دی مخلوقات او دی حیا نہیں کر دیا لوگ اس بات نو لوگاں دے سامنے رکھ دینے میں فلانے کو لو مجھ لے کے آیا او دی کھرلی تے چوئی سی انہا دودھ نکلیا ایتھے لے آکے چونا تے من دی نہیں پتہ نہیں ہاتھ دا فرق پہ گیا پتہ نہیں وہ ونڈا بوتا پاندہ سی فلاں سواری میرے آنکھیں نہیں لگ دی میرے واسطے نیسے فلاں چیز جڑی ہے میرے کم نہیں آ رہی فلاں چیز جڑی ہے میری بات نو نہیں مندی پہلے ٹھیک سی ہون خراب ہو گئی ہے سمجھ نہیں آئی وجہ کی ہے سبب کی ہے لوگوں اللہ دی زمین دے اندر رہن والیاں جتنیاں چیزاں نے وہ اللہ تعالیٰ دی مخلوق دے اندر اندیاں نے اور جڑا بندہ اللہ دا نافرمان ہوندا ہے اللہ دے نافرمان دے کرو اللہ دی ہر چیز دی نفرت کر دی اللہ ذوالجلال نے قرآن دے اندر فرمایا وَمَنْ يُهِنِ اللَّهُ فَمَا لَهُ مِن مُكْرِمٍ اور لوگوں جنہوں اللہ ذلیل کر دیندہ ہے کائنات دی کوئی شے انہوں عزت نہیں جے دے سکتی جنہوں رب ذوالجلال اور کائنات دے اندر ذلیل کر دے انہوں کون ہے فرشتہ دے نال ہم کنار کرے اور کون ہے جڑا انہوں عزت دے سکتا ہے اس واسطے لوگوں باتاں یاد کر لو اور گناہاں دے اثرات دے اندر پہلی بات ہے وے جدو گناہاں دے اندر بندہ بہت زیادہ گاں ود جاندہ ہے اللہ دی مخلوقہ دے کولو نفرت کر دیا نے اللہ تعالیٰ دنال پیار نہیں کر دا اللہ دے فرشتے پیار نہیں کر دے اللہ دیاں مخلوقہ پیار نہیں کر دیا رب ذوالجلال انہوں دنیا دے اندر ذلیل کر دیندے نے رسوا کر دیندے نے اس واسطے اگر چاہنا ہے اللہ دی زمین دے اتے عزت دنال وقت گزارے پھر تینوں چاہیے دائے وے اللہ دا فرما بردار بن جائے تینوں میں سمجھانا چاہنا اللہ ذوالجلال دی طرفوں پکڑ بھی آ جاندی ہے اللہ دی ناراضگی ہو جاندی ہے
جدوں اللہ دی ناراضگی ہوندی ہے زمین والے ناراض ہو جاندے نے اللہ دی ناراضگی ہوندی ہے اللہ زمین تے ذلیل کر دیندا ہے اللہ دی ناراضگی ہوندی ہے اللہ دی پکڑ آ جاندی ہے قرآن دی جڑی آیت نو میں پڑھیا فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ اللہ ذوالجلال فرماندے نے او لوگو اس تو پہلے کہیں آئے تے کہیں چلے گئے اور سارے انو اسی پڑھیا تے انہاں دے گناہاں دی وجہ تو انہاں دیاں غلطیاں دی وجہ تو انہاں دیاں نافرمانیاں دی وجہ تو فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ انہاں دے گناہاں دی تعداد اتنی زیادہ وے آسمان تو رب ذوالجلال نو انہاں دے غصہ آ گیا اور اللہ فرماتے نے میرے پکڑن دا انداز پھر الگ ہی ہویا کردا فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاسِبًا اور لوگو اللہ ذوالجلال دا قرآن دے رب کائنات فرما رہے نے اور جنہاں نو میں پڑھیا اور کسے دیوتی آسمان تو میں شاہ نازل کی تیا اللہ ذوالجلال دا اپنا انداز ہے اے گناہگار گناہ کر دئی جاندہ ہے نافرمانیاں کر دئی جاندہ ہے اے دا اپنا ان بطش ربک لشدید جدو آسمان والے رب دیاں پکڑا ہوندیاں نے پھر او دا اپنا انداز ہویا کردہ ہے اللہ ذوالجلال فرماندے نے جدو میں پڑھن تے آ جنہ پکڑن تے آ جنہ جدو میں ناراض ہو جنہ پھر آسمان تو میں عذاب نازل کرنا اور انداز میرے اپنے نے فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاسِبًا کسے دیوتے میں پتھراں دیا بارشاں نازل کی دیا خزتو سی اور کسے نو بدلہ دے اندر چمکن والی جڑی بجلی ہے او دی کڑک دی وجہ تو ریزہ ریزہ کر دیتا اللہ ذوالجلال فرماندے نے فَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ اور کو جیسے جنہاں نو زمین دے اندر ہی دنسا دیتا گیا اور زمین دے نالی زمین ہو گئے نے اور تیس نیس ہو گئے نے فَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا اور کو جیسے نے جنہاں نو پانی دیا لہرہ دی سپرد کر دیتا گیا جڑے پانی دی اندر غوطے کھندے نے اللہ فرماندے نے وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ اور لوگوں اللہ تعالیٰ کسے تے ظلم نہیں چھے کردہ اگر انہاں لوگاں تے پتھراں دی بارش ہوئی ہے اللہ ظلم نہیں کیتا اگر انہاں تے بجلیاں پئیاں نے اللہ ظلم نہیں کیتا اگر انہاں نو زمین دی اندر دنسا دیتا گیا ہے اللہ پاک نے ظلم نہیں کیتا اگر انہاں نو پانی دیا لہرہ دی اندر غرق کر دیتا گیا اللہ فرماندے نے ظلم نہیں کیتا وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ او لوگ آپ ہی ظالم سن اپنے آپ تے زیادتیاں کرنے والے سن اللہ دی حدود نو پمال کرنے والے سن نافرمانیاں کر دے سن تے نافرمانیاں دیاں حداں مکا دیندے سن نافرمانیاں کیتی جا رہے سن احساس پیدا ہی نہیں ہوندا اج میں اج ویکھیا جو اخبارات دیتے میں آپ ہی تو نہیں پڑھیا ساتھی دس رہے سن کہ 4-5 دن تک رہا بارش پہ گی پورے ملک دے اندر اللہ سانو آفتہ تو محفوظ فرمائے فصلہ تیار نے اور ساتھی گفتگو کر دینے پہ تے دو بھائی آپس دے اندر صلاح کر دے میں آپ اپنی کنی سنے آن دینے اس طرح کریے فلانی جگہ تے بن مار چڑیے تے اگو پہلے ہی بنے توڑ چڑیے نیویاں پہلیاں جو پانی نکل جائے فصل بچ جائے اور میرے بھائیو جدو اللہ ذوالجلال دی طرفوں پکڑ ہوندی ہے نہ کوئی بن بچان دینے نہ ٹوٹے بننے بچان دینے اللہ ذوالجلال دے کولو اگر کوئی شے بچان دیئے تے رب دے سامنے گناہاں دی معافی بچان دی اے نہیں آندی اللہ کولو معافی مانگ لئیے توبہ کر لئیے او دے سامنے جھک جائیے او دے کولو سوال کر لئیے جبینے نیا جھکائیے اپنی بقادہ سوال کریے او بادشاہ تے او بادشاہ لوگو اور ساری کائنات دے بادشاہ سوالیاں نو دیکھ کے ناراض ہو جاندے نے لیکن او بادشاہ سوالیاں نو دیکھ کے اپنے نافرمانہ نو دیکھ دے او لوگ جنہاں نے کدی نماز نہیں پڑھی جنہاں نے شراباں پیتیاں جنہاں نے نافرمانیاں دیاں حداں کیتیاں جدو دے سامنے آ جاندے نے سوالی بن جاندے نے او مالک راضی ہوندا ہے انہاں تے خوش ہوندا ہے انہاں تے مہربانیاں کردا ہے اور او دی مہربانی دا اپنا انداز ہے اور چاہے تے انہاں دیاں غلطیاں نو نیکیاں دے اندر تبدیل بھی فرما دیندا ہے گناہاں دے اثرات
آمنہ دے لال علیہ السلام نے فرمایا لوگوں گناہاں دے اثرات لوگاں تے پیندے نے، اس بندے دا گناہ میں اے نہ سمجھے ویکن والا کہندا ہے اے بھڑے کم کردا پہ پھڑیا جائے گا، نہیں نہیں، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو ایسا عالم ہوندا ایسے حال دے اندر گناہگار ایک ہوندا غلطیاں ایک دیاں ہوندیاں نے سزاواں ساریاں نوں دتیاں جاندیاں نے۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے غلطیاں ایک بندہ کردا پیا، گناہ ایک بندہ کردا پیا، فرمایا جدو عام لوگ گناہ کردے نے جدو گناہ عام ہو جاندا ہے پھر اللہ دی طرفوں سختیاں بھی ساریاں تے آ جاندیاں نے۔ ایک بندہ نمازی ہے، حاجی ہے، قاری ہے، مولوی ہے، خطیب اعظم ہے، منع نہیں کردا، روکدا نہیں، فرمایا گناہگاراں دی تعداد ود گئی ہے جدو اللہ دی پکڑ ہوندی ہے حاجی بھی پھڑے جاندے نے، اللہ دی پکڑ ہوندی ہے اور نمازی بھی پھڑے جاندے نے اور صدقہ خیرات کرنے والے بھی پھڑے جاندے نے۔ اس واسطے لوگوں غور فرما لو، اور حدیث سامنے آ گئی ہے اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر صاحب کہہ دیو رضی اللہ تعالیٰ بیان کر دینے اللہ دے پیغمبر علیہ السلام دا اجتماع نبی پاک علیہ السلام دے کول بیٹھے ہیں اور بیان والے دی تعداد کی نہیں ہے 10 دی تعداد دے اندر بیٹھے ہیں۔ کنتو عشرات رہت من المہاجرین، نبی دا صحابی بیان کر دے اور 10 بندے اسی بیٹھے ہیں، اونا 10 دے اندروں 10واں میں آوا عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے کول بیٹھے ہیں، فاقبل علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوجہی، نبی پاک علیہ السلام ساڑھے والا ہے، سونے پیغمبر نے ساڑھے والوں اپنا چہرہ پھیریا تے نبی پاک علیہ السلام فرما دینے فقال یا معاشر المہاجرین، اے مہاجرین دی جماعت، اے میرے مہاجرین ساتھیوں، اے قریبی مہاجرین دی جماعت، خمس خصال اور 5 خصلتاں جے 5 خصلتاں جے اور 5 بیماریاں جے اعوذ باللہ ہم تدرکوہن، اور نہ کلو میں اللہ دی پناہ چاہنا اور نال کہنا تسی بھی او دے کلو بچ کے رہا جائے، او سیدھا پرہیز کرے آ جائے، او دے کلو بچے آ جائے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے کھڑیاں باتاں بیان کی دیاں، ویرا ذرا گلہ نوٹ کر کے لے جا، اپنے سینیاں دے اندر باتاں نو اتار لے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے ما ظہرت الفاحشۃ فی قوم اعلنوا بها الا ابتلوا بالطوائین والاوجاع التي لم تکن من اسلافهم الذین مضوا، فرمایا لوگوں جدو ایسا حال ہوئے گا لوگوں دے اندر ایسی عادتاں پائیاں جان گیاں، لوگ اعلان گناہ کرن گے، لوگ دے سامنے برائیاں کرن گے، مخصوص وقتہ دے اندر مخصوص جگہ تے لوگ برائی واسطے نکلن گے اور انہاں دی پہچان ہوئے گی۔ جدو قوماں دے اندر برائی عام ہو جاندی ہے، نافرمانیاں عام ہو جاندیاں نے، او گناہ اعلانیاں کیتے جاندے نے۔ اج ویکھ لو ساڈے اندر ایسی حال پائے جاندے نے، کیبل دی فحاشی عام ہے، کوئی روکن والا نہیں، اور گناہاں والیاں جگہ مخصوص نے، کوئی روکن والا نہیں۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا الا ابتلوا بالطوائین والاوجاع التي لم تکن فی اسلافهم الذین مضوا، پھر ایسیاں بیماریاں ہوں گیاں، ایسے فاقے ہوں گے، ایسے قید سالیاں ہوں گیاں، ایسے جناب انہاں تے حالاتیاں تنگیاں ہوں گیاں کہ کدی پہلیاں لوگاں دے دور اندر سنیاں ہی نہیں ہون گیاں۔ استغفر اللہ۔ آج لوگ دیکھنے ہیں سننے ہیں، کئی لوگ آکے کہیں دے نے بلڈ پریشر والا کدی تے سنیا ہی نہیں سی، شوگر کدی کسے دی ودی کٹی سنی نہیں سی، ڈنگی بخار آ گیا کدی تذکرہ ہی نہیں۔ وجہ ہے کہ آمنہ دلال علیہ السلام نے پہلے ہی خبرہ دیتی تھی، جدو حالات ایسے پیدا ہو جاندے نے، آمنہ دلال علیہ السلام دی زبان چو ایک ایک نکلیا لفظ قیامت دیاں دیوارہ تو پہلے سچ ہو کے رہے گا۔ فرمایا غلطیاں عام ہون گیاں، گناہگار اعلان کر کے
لوگوں دے سامنے بے حیائی دے لال اور سودی کاروبار دے اشتہار چھپدے نے اور بے ایمانیاں دا نام چینج کر کے اور سود نو کمیشن دا نام دے کے لوگ عام گناہ کر دینے پہ اور کیبل نو جناب عام پھیلایا جا رہا ہے میڈیا دا نام دے کے اور کیبل دی بے حیائی کر دی اندر اور دیگر چیزاں جڑیاں نے عام ہو گئیاں. میرے آقا علیہ السلام نے فرمایا جدو ایسا عالم ہوئے گا اور جدو ایسی حالت ہوئے گی اور جدو یہ انداز لوگاں دا ہوئے گا برائی کو نفرت نہیں کرن گے برائی عام ہو جائے گی بیماریاں ہون گیاں سختیاں ہون گیاں پھر انہاں تے بھکھاں لگ جان گیاں انہاں دے اوتے سختیاں دے عام شروع ہو جان گے اور ایسیاں بیماریاں ایسیاں بھکھاں اور جنہاں دا تذکرہ پہلے کدی سنیا نہیں ہوئے گا. اور دوسری میرے آقا نے فرمایا اے عبداللہ مہاجرین دی جماعت سن لو وَلَا نَكَسَ قَوْمُ الْمِكْيَالَ وَالْمِيزَانَ إِلَّا ابْتُلُوا بِالسِّنِينَ وَشِدَّةِ الْمَوْنَةِ وَجَوْرِ السُّلْطَانِ. میرے آقا فرماندے نے جدوں اور بے ایمانیاں دا دور شروع ہو جائے گا ناپ تول دے اندر کمی کیتی جائے گی اور باہر لکھیا 100% خالہ سے اندر 10% بھی نہیں ہوندہ اور باہر لکھیا 40 کلو وزن ہے اندر 35 کلو بھی نہیں نکلدا. اور جدو بے ایمانیاں دا دور دورہ ہوئے گا آمنہ دلال علیہ السلام نے فرمایا بِالسِّنِينَ وَشِدَّةِ الْمَوْنَةِ وَجَوْرِ السُّلْطَانِ. ایسا حال ہو جائے گا اور لوگ تنگیاں تے فاقیاں دیاں شکایتہ کرن گے اللہ ذوالجلال انہاں تے محنت مزدوریاں نو لاگو تے مسلط کر دیں گے بڑی محنت کرن گے باوجود پوریاں نہیں پہن گیا. فرمایا انہاں تے جڑے افسر مقرر کیتے جان گے انہاں تے جڑے حاکم مقرر کیتے جان گے جڑے انہاں تے نگران ہون گے انہاں دیاں زباناں بھی سخت ہون گیاں انہاں دیاں نگاہاں بھی ترش ہون گیاں انہاں دے انداز بھی قوم تے رحم کرن والے نہیں ہون گے اپنی مرضیاں کرن گے اپنے انداز نال چلن گے اپنے آپ نو سمجھن گے کسے نو نہیں سمجھن گے وجور السلطان اور جابر افسران دا سامنا کرنا پے گا. اور تیسرا فرمایا وما منا قوم زکاة اموالہم اور جدو سرمایہ دار لوگ جڑے نے اپنے مالاں دی زکاة روک دیں گے زکاة نہیں دیں گے ٹک سمجھ کے عداتے کرن گے لیکن زکاة نہیں دیں گے اللہ فرما دینے انہوں نے اپنے مالاں دیاں زکاة نو روک لیا إِلَّا مُنِعُ الْقَطَرَ مِنَ السَّمَاءِ فَلَوْلَا الْبَهَائِمُ لَمْ يُمْطَرُوا. فرمایا لوگو سن لو آمنہ دلال علیہ السلام فرمان دینے اور زمین والیاں نے زکاة روک لئیے آسمان والے نے بارشاں روک لئیاں نے اور اللہ ذوالجلال فرمان دینے اگر زمین دیوتے جنور نہ ہونا اور زمین دیوتے چھپائے نہ ہونا اور زمین دیوتے میریاں مخلوقات نہ ہونا میں تواڈے تے ایک قطرہ بھی بارش دا نہ نازل کراں. فرمایا منو تے نہ جنوراں تے رحم ہوندا اینا جنوراں وال دے کے اینا چھپایاں وال دے کے میں تواڈے تے رحم کھا جانا وا منو بارشاں نازل کرنیاں پیندیاں نے اور لوگوں آج حال ہو گیا کوئی فصل والا اپنے فصل دا عشر ادا نہیں کردا کوئی کارخانے والا حساب کر کے اپنے مال دی زکاة نہیں دیندا اور او دی وجہ وے جدو بارش دی لوڑ ہوندی ہے پیندی نہیں جدو دھوپاں دی لوڑ ہوندی ہے اللہ بارشاں پا دیندا. اللہ ذوالجلال دی طرفوں اے گناہاں دے اثرات لوگاں تے ہوندے نے. فرمایا ولا خفر قوم العہدہ قوماں جدو عہد شکنیاں کرن گیاں قوماں دے اندر وعدہ خلافی عام ہو جائے گی لوگ پیسے لین گے وعدہ کرن گے وعدے نو پوریاں نہیں کرن گے اگلے نو مطمئن کرن واسطے قسماں اٹھاندا آندا کل دے دیاں گا پرسوں دے دیاں گا یا اللہ نال کیتے وعدے پورے نہیں کردا اللہ دے قرآن دے نال وعدے پورے نہیں کردا آمنہ دلال علیہ السلام دے نال کیتے وعدے پورے نہیں کردا شریعت دیاں باتاں نو تسلیم نہیں کردا. اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا الا صلت اللہ علیہم عدوا من غیرہم فاخذوا بعض ما فی ایدیہم. فرمایا اللہ انہاں تے دشمن نو مسلط کر دے گا اور ایسے دشمن مسلط کرے گا جڑیاں قدرتی چیزاں انہاں دے کول نے قدرتی وسائل انہاں دے کول نے انہاں تے او قابض ہو جان گے. گناہاں دے اثرات غلطیاں دے اثرات
نافرمانیاں دے اثرات. اور پنجویں بات آمنہ دلال علیہ السلام نے فرمائی وَمَا لَمْ تَعْمَلْ أَئِمَّتُهُمْ فِي كِتَابِ اللَّهِ عَزَّ وَجَلَّ بِمَا أَنزَلَ اللَّهُ. آسمان تو جڑی رب نے کتاب نازل کی تھی ہے وقت دے حاکم تے سربراہ جڑے نے او دے تے عمل نہیں کرن گے, او دے نال محبت نہیں کرن گے, تو دا نتیجہ کی ہوئے گا اِلَّا جَعَلَ اللَّهُ بَعْثَهُمْ بَيْنَهُمْ. اللہ سربراہاں تے رعایا دے درمیان اختلاف واقع کر دے گا. لڑائیاں پہ آ جان گیاں, اختلافات ہون گے, فتنے فساد ہون گے. آج حالات دیکھ لو اس قدر اسے ملک دے اندر جی دے اندر بادشاہت ہے, جی دے اندر جمہوریت ہے, جی دے اندر سربراہی ہے, اپنی مرضی دے بل پاس کر دے پیا. اپنی سربراہی دے اندر ہی اس قدر پریشان کہ فوجیاں نو سالوں سال ہو گئے نے آپریشن کر دیا. نبی پاک علیہ السلام دی مخالفت دے اندر اللہ دے احکامات دی بغاوت کر دیا ہویا. اگر بل پاس کیتے جان گے تو عرش والا خدا او دی جدو لاٹھی برس دیئے اللہ ذلیل تر ذلیل کر دیندہ. اور کائنات دے اندر جنہیں بھی اللہ ذوالجلال دی بغاوت کی تھی ہے, اللہ دے قرآن دی بغاوت کی تھی ہے, او پاویں نواز شریف ہوئے, پاویں شہباز شریف ہوئے, کوئی ہوئے, کائنات دے اندر اللہ ذوالجلال دے احکامات دی نافرمانی کرنے والا اللہ ضرور او دے مقابلے دے اندر ایسے لوگ پیدا کردہ ہے جوڑے او دا مقابلہ بھی کر دے نے, انہوں روک دے بھی نے, انہوں ٹوک دے بھی نے, انہوں ٹھوک دے بھی نے. اللہ دے پیغمبر علیہ السلام نے جڑیاں باتاں بیان فرمائیاں نے انہوں دے اندر شک نہیں ہو سکتا. آمنہ دلال علیہ السلام نے اینا گناہاں دے اثرات بیان فرمائے. میرے بھائیو آئیے غور فرمائیے, ساڑھے اندر جڑیاں غلطیاں پائیاں جا رہی ہیں, ساڑھے اندر جڑے عیب پائے جا رہے ہیں, اسی اپنے آپ دی نشاندہی کریے, اونا تے غور و فکر کریے کہ تے ایسا نہ ہوئے اللہ پاک دی طرفوں پکڑ آ جائے. اور اللہ ذوالجلال دی طرفوں جدو پکڑا جاندی ہے, اللہ پاک دی طرفوں جدو انسانوں پکڑ ہوندی ہے, پھر پتہ نہیں چلدا تدبیرہ کم نہیں جے کر دیا. اللہ ذوالجلال دے سامنے پھر بندے دے معاملات جڑے نے کم نہیں کر دے. اب بڑے وسیلے تے جناب آسرے تلاش کر دے, اب بڑے سبب تلاش کر دے, لیکن کوئی سبب کم نہیں جے ہوندا. اللہ پاک فرماندے نے اولم یروا کم اہلکنا من قبلہم من قرن مکناہم فی الارض لم نمکن لکم وارسلنا السماء علیہم مدرارا وجعلنا الانہار تجری من تحتہم فاہلکناہم بذنوبہم وانشأنا من بعدہم قرنا آخرین. اللہ ذوالجلال فرماندے نے سونیا انہاں لوگاں نو دس دیو آ تسی نہیں دیکھیا انہاں بستیاں دی طرح آ تسی انہاں لوکاں نو نہیں دیکھیا آ جنہاں تے اللہ تبارک و تعالی دی طرفوں عذاب آئے آ جڑے بڑے اچھے طریقے دے نال وسدے سن پہ آ جنہاں دے معاملات بڑے آسن انداز دے نال سن لیکن ایک ویلا ایسا آیا انہاں دے گناہ اس قدر بڑھ گئے انہاں دیاں غلطیاں اس قدر زیادہ ہو گئیاں اللہ دیاں نافرمانیاں دے اندر اگے بڑھ دے گئے فرمایا فَأَهْلَكْنَاهُمْ بِذُنُوبِهِمْ اسی انہاں دے گناہاں دی وجہ تو انہاں نو ہلاک کر دیتا انہاں دے گناہاں تے نافرمانیاں دی وجہ تو وَأَرْسَلْنَا السَّمَاءَ عَلَيْهِمْ مِدْرَارًا آسمان تو موسلادھار بارشاں پائیاں وَجَعَلْنَا الْأَنْهَارَ تَجْرِي مِن تَحْتِهِمْ فَأَهْلَكْنَاهُمْ بِذُنُوبِهِمْ فرمایا او بارشاں جڑیاں نے نہراں دیاں شکلاں اختیار کر گئیاں او بارشاں جڑیاں نے فلڈاں دیاں شکلاں
اختیار کر گئیاں اور بادشاہ جیڑیاں نے سلاب دیاں شکل اختیار کر گئیاں اللہ فرماتے نے فَالَقْنَاهُمْ بِذُنُوبِهِمْ انہاں دے گناہاں دی وجہ تو اسی انہاں نو ہلاک کر دیتا اور انہاں دی جگہ تے دوسریاں لوگاں نو لے آندا انہاں دی جگہ تے دوسریاں قوماں نو آباد کر دیتا اور کائنات دے لوگو اللہ ذوالجلال دا قرآن گوائیاں دیندا پیا فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون اللہ پاک نے فرمایا زمین دی اتے خشکی والی مقام تے خشکی والی جگہ تے فساد پہ گیا وے لوگاں دے اندر فاقے نے لوگاں دے اندر لڑائیاں نے لوگاں دے اندر بے اتفاقیاں نے لوگاں دے اندر چل چلی دا معاملہ چلیا ہویا ہے اپنی اپنی پئی ہوئی ہے سمندران دی اندر ہلچل مچی ہوئی ہے اس سمندر دا پانی نکلے تے لوگاں نو تیس نیس کر دوے اللہ فرما دینے لِنُزِيقَهُمْ بَعْضَ الَّذِي عَمِلُوا اے لوگاں دی غلطیاں دی وجہ تو اور لوگاں دی گناہاں دی وجہ تو اور لوگاں دی نافرمانیاں دی وجہ تو اللہ نے خشکی دی اندر بھی اللہ نے تری دی اندر بھی اللہ نے ساحل دی اتے بھی تے سمندر دی اندر بھی اور فتنہ فساد نو برپا کر دیتا ہے اور کائنات دے لوگو اللہ دی زمین تے رہی دیاں ہویاں لوگ آج بھی اللہ دیاں نافرمانیاں تو گریز نہیں کر دے اللہ دے عذاب ہوندے نے اللہ دیاں سختیاں ہوندیاں نے اور فکر کوئی نہیں کر دے سوچو بچار کوئی نہیں اور تدبیرات سبب تلاش کر دینے اللہ ذوالجلال فرما دینے قد مکر الذین من قبلہم فات اللہ بنیانہم من القواعد فقر علیہم السقف قرآن دیکھو کتنے پیارے انداز نال بیان کرتا لیکن اسی ایدے دے غور ہی نہیں کر دے بات نو سمجھ دے ہی نہیں اپنے سینے اندر اتار دے ہی نہیں اللہ دی زمین تے بیٹھا اپنی بیٹھک دی چھت تھلے اپنے کر دی چھت تھلے اپنے کارخانے دی چھت تھلے بڑا انہوں یقین ہے اے بڑا مضبوط ہے میں بڑا سریعہ پایا ہے اللہ فرمان دینے قد مکر الذین من قبلہم فات اللہ بنیانہم من القواعد فخر علیہم السقف فرمایا پہلے بھی لوگاں نے تدبیرہ کی دیاں اور میریاں نافرمانیاں دیاں تدبیرہ کر دے سن اور میریاں نافرمانیاں دے باری اندر پراپو گنڈا کر دے سن اور لوگاں دے آئستانہ کھیلن واسے پروگرام بنا دے سن اور لوگاں نو ذلیل تے رسوا کرن دے اور منصوبے بنا دے سن اللہ ذوالجلال فرما دینے فَأَتَ اللَّهُ بُنِيَانَهُمْ مِنَ الْقَوَائِدِ فَخَرَّ عَلَيْهِمُ السَّقْفُ فرمایا جنہ چھتاں دے تھلے بیٹھے ہوئے سن او چھتاں ہی میں انہاں دوتے گرا دیتیاں اور چھتاں گرا کے فَخَسَفَ علیہم انہاں نو تباہ کر دیتا زمین بوس کر دیتا اللہ دی زمین تے رہی دیا ہویاں اللہ دیا بغاوتہ کرنے والے اللہ ذوالجلال فرماندے نے تو انہوں ڈر کیوں نہیں ہوندہ تو اڈے تے مثال اثر کیوں نہیں کر دیا او لوگاں دی باتاں کیوں اثر نہیں کر دیا جڑے زمین تے بہ کے اپنے گھر دی چھت تھلے نافرمانیاں دے منصوبے بنا دے اللہ انہاں تے چھتاں نو گرا دیندا اور تینوں اللہ کول ڈر کیوں نہیں ہوندا اور زلزلے ویکھنا ڈر نہیں ہوندا اور طوفان ہوندے نے ڈر نہیں ہوندا اور بارشاں بے وقتیاں ہوندیاں نے ڈر نہیں ہوندا اور سمانی ہوندے سونامی آ کے تباہیاں مچاندے نے ڈر نہیں ہوندا اللہ فرماندے نے افا من الذین مکروا السیئات ان یخسف اللہ بهم الارض او یاتیہم العذاب من حیث لا یشعرون او یاخذہم فی تقلبہم فما هم بمعجزین او یاخذہم علی تخوف فإن ربکم لرؤوف الرحیم اللہ ذوالجلال نے فرمایا اوے اللہ دی زمین تے بہ کے منصوبے بنان والے ہو افا من الذین مکروا السیئات گناہاں دیاں تدبیراں کرن والے نافرمانیاں دے منصوبے بنان والے
اللہ فرماندے نے ائی یکشف اللہ بہم الارض جڑی زمین دے ٹکرے تے بیٹھے ہو اسے زمین دے ٹکرے نو اگر میں زمین دے اندر ہی داخل کر دیاں زمین دے اندر ہی دنسا دیاں او یاتیہم العذاب من حیث لا یشعرون اور بڑیاں مضبوط قلعیاں دے اندر بڑیاں مضبوط بلڈنگاں دے اندر چھپ کے اللہ دی نافرمانیاں کرنے والے اللہ دی حدود نو پامال کرنے والے اللہ دا باغی بننے والے اپنے جسم نو گناہاں دے اندر لپیڑنے والے اللہ ذوالجلال فرماندے نے او یاتیہم العذاب اگر میرا عذاب ایسی جگہ تو آ جائے من حیث لا یشعرون جدے بارے اندر تینوں خبر ہی نہیں اور جدے بارے اندر تیری سوچ ہی نہیں اور جدے بارے اندر تیرا شعور ہی نہیں اور تو کیوں نہیں اللہ کو لو ڈردا تیرے مضبوط قلعیاں دے اندر بلڈنگاں دے اندر اگر اللہ زلزلہ طاری کر دے تے کون تینوں بچائے گا اللہ پاک فرماتے نے تینوں اجے بھی رب کو لو ڈر نہیں لگدا او یاخذہم فی تقلبہم اللہ آئے تو برائی وال جا رہے ہیں اللہ تینوں سامنے آ کے پکڑ لے کون ہے فما ہم بموجزین اللہ نو جڑا عاجز کر لے جڑا اللہ نو روک لے جڑا اللہ دا مقابلہ کر لے اللہ فرماندے نے او یاخذہم الا تخوف اللہ تعالیٰ تے اس بات بھی قادر ہے تیرے تے خوف نو مسلط کر دے اور اللہ نے پہلے قوماں نو کیتا پہلیاں قوماں تے ایسے حال تے ایسے انجام ہوئے اللہ دے قرآن نے ہمیں بیان نہیں فرمایا قرآن نو پڑھیے تو صحیح قرآن نال محبت کیجئے قرآن دے ترجمے واسطے وقت نکالیے اللہ تعالیٰ دے قرآن نے ایسے لوگاں دے انجام بیان کیتے ایسے لوگاں دے حالات بیان کیتے اللہ ذوالجلال دی طرفوں آڈر آیا زمینہ دیاں زمینہ دور دور تک صفائیاں ہو گئیاں فارسلنا علیہم ریحا سرسر فی ایام نحسات لنذیقہم بعض الذی اللہ ذوالجلال فرماندے نے اللہ تبارک و تعالی نے ہواواں چلائیاں اور کئی دن تک ہواواں چل دیاں رہیاں اور انہاں ہواواں دی وجہ تو اللہ ذوالجلال نے انہاں نو عذاب دے اندر مبتلا کر دیتا انہاں ہواواں دے اندر پتھر اڑ دینے پہ انہاں دے منہاں تے پیرے نے اللہ ذوالجلال انہاں ہواواں دی وجہ تو انہاں نو پیرا تو اٹھاندہ ہے منہ پرنے کر کے زمین تے سڑ دیندہ ہے اللہ دے قرآن دا دوسرا مقامی وفی آدن اذ ارسلنا علیہم الریح العقیم ما تذر من شیئن اتت علیہ الا جالتہ کرمی فرمایا دیاں دی گل سن لے اور کتنے طاقتور جوان سن اور کتنے مضبوط جسمہ والے سن اور کتنے قدآور لوگ سن لیکن جدو اللہ دی طرفوں عذاب دی ہوا چلی ہے اینا دے جسم اس طرح ہو گئے اور جس طرح بسیدہ ہڈیاں نے اور جس طرح گلیاں سڑیاں ہڈیاں نے اللہ دا قرآن دا تیسرا مقام سن لے اللہ فرماندے نے کذبت عادن فکیف کان عذابی و نذر اور جدو عادیاں نے انکار کیتا پھر انہوں نے اللہ دے عذاب دا مزہ چکیا انا ارسلنا علیہم ریحا سرسر فی یوم ناس مستمر تنزع الناس کانہم آجاز نخل منکر فکیف کان عذابی و نذر فرمایا لوگو اللہ دی عذاب دا انہیں اس طرح مزہ چکیا اللہ نے ہواما چلا دیتیاں اور ہواما چلیاں انہوں نے اٹھایا تی آسمان والے گے آسمان تو درم کر کے زمین تے گرا دیتیاں اور ساری دی ساری قوم ساری دی ساری بستی اللہ نے الٹا کے زمین دی اتے گرا دیتی وجہ کی ہے انہوں دے گناہ سن وجہ کی انہوں دیاں غلطیاں سن اللہ ذوالجلال دا قرآن دا اور چوتھا سپارہ چوتھا مقامی فرمایا فَأَمَّا عَادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ سَرْسَرٍ عَاتِيَةٍ سَخَّرَهَا عَلَيْهِمْ سَبْعَ لَيَالٍ وَثَمَانِيَةَ أَيَّامٍ حُسُومًا فَتَرَى الْقَوْمَ فِيهَا صَرْعَىٰ كَأَنَّهُمْ أَعْجَازُ نَخْلٍ خَاوِيَةٍ فَهَلْ تَرَىٰ لَهُم مِّن بَاقِيَةٍ فرمایا ہوا چلی 7 راتاں تے 8 دن تک مسلسل چل دی رہی ہے مسلسل چلتی رہی ہے اور او دے چلن دا انداز دے وے اور لوگوں انسان اور بڑے بڑے مضبوط جسمہ والے اور بڑے بڑے
مضبوط تے لمبے قداں والے، فرمایا انہاں دا حال ہی ہو گیا کانہم اعجاز نخل خاویہ، اور جس طرح سکیاں کھجوراں زمین تے دو ٹکڑے کر کے گر جاندیاں نے، اور تڑ دو ٹکڑے ہو گیا وے، اگلا حصہ علیحدہ تے پچھلا حصہ علیحدہ۔ اللہ فرماتے نے فہل ترى لهم من باقیہ، اور زمین تے جاتی مار کے ویکھ لے اللہ نے نہ جو ایک بھی نہیں چھڑیا۔ اور ایک کتاب دے اندر میں پڑھیا کہ ایک بندہ انہاں دی قوم دا مکے گیا ہویا ہے، تے جدو حرم پاک چو نکلیا فہل ترى لهم من باقیہ، قرآن دی سچائی ہے وے، فرمایا جدو حرم چو نکلیا آسمان تو رب ذوالجلال نے او دے تے بھی پتھر برسائے نے، او دے تے بھی پتھر برسا کے نیست و نبود کر دیتا۔ فہل ترى لهم من باقی، وجہ کی ہے مما خطیاتہم، انہاں دیاں غلطیاں نبی نوح علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک رہا۔ اللہ دے قرآن نے مختلف قوماں دا ذکر کیتا، مختلف قوماں دا تذکرہ کیتا، تے یا کیا بے ذنبہم، انہاں دے گناہاں دی وجہ تو، مما خطیاتہم، انہاں دی غلطیاں دی وجہ تو، فکلن اخذنا بذنبہ، انہاں دے گناہ دی وجہ تو، ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس، انہاں دی اپنی کرتوتاں دی وجہ تو، فاہلکناہم بذنوبہم، ہلاک کیتا انہاں دے گناہاں دی وجہ تو۔ او لوگوں گناہ ایک بندہ کردہ ہے اللہ دی زمین تے فساد پہ جمدہ ہے، گناہ ایک بندہ کردہ ہے اللہ دی مخلوق تے سختیاں آندیاں نے، گناہ ایک بندہ کردہ ہے اور دیگر لوگ بھی پودی لپیٹ دی اندر آ جمدے نے۔ او دی وجہ کی ہے؟ وجہ ہے وے کہ انہیں روکیا کوئی نہیں، انہیں ٹوکیا کوئی نہیں، اے دی مخالفت کوئی نہیں کی تھی، اور باتا بوزیا داخر تے اشارہ کر جا بخاری دی حدیث میرے سینے دی اندر پھر دیئے پئی، نبی پاک علیہ السلام دا فرمان میرے سامنے آ رہا ہے، اور ایک گل یاد کر کے لے جاؤ، آمنہ دلال علیہ السلام اینا قرآن دی آیتاں نو پڑھ دے سن تے پڑھ پڑھ کے رویا کر دے سن۔ اللہ دے قرآن دے اندروں جڑے تذکرے نے کتے سے آسمان دے تو بدلان دی صورت اندر پتھر برس دینے پہ، آسمان تو بجلیاں دے چیخاں نکلیاں، اے چیخاں تے کٹکاں جڑیاں نے قوماں دے دلانو چیر چیر کے رکھ دیاں نے پئیاں، دلانو انہاں نے ٹوٹے ٹوٹے کر دیتا، انہاں دے دل پھٹ گئے نے۔ آمنہ دلال علیہ السلام جدو آسمان تے بدلاں دیاں گٹاواں ویکھ دے، اللہ دے پیغمبر بدلاں دا چھا جانا دیکھ دے، آج لوگ منظر دیکھ دے نے کیمرے دی نظر کر کے اور نیٹ دی اتے چھڑا دیندے نے، لیکن میرے آقا جدو انہاں بدلاں دا گراؤ دیکھ دے آسمان والنو منہ کر لیندے، اللہ ذوالجلال دے کولو معافی منگ دے، اللہم لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وعافنا قبل ذالک۔ اور ڈس کے دیا ویرا اردا گرتون والے دعا نوٹ کر کے لے جا، انہوں یاد کر لے، اللہم لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وعافنا قبل ذالک۔ سونے پیغمبر بدلا دی اس گراؤں نو دے کے اندے، اللہ کتے سانو اپنے غضب دی وجہ تو قتل نہ کر دئی، اللہ اپنے غصے نال ہلاک نہ کر دئی، اللہ جدو تیرا غضب اس حد تک رب پہنچ جاوے تو سانو ہلاک کرنے والا قتل کرنے والا وعافنا قبل ذالک، اللہ اس تو پہلے ہی سانو معافیہ دے دئی، اللہ سی عافیت چھنیا۔ آمنہ دلال علیہ السلام دی جڑی حدیث بیان کرنا چاہنا، اور لوگ اس دعان بھی نوٹ کرے آجے، اور جتو تک رہ ہو سکے اور برے آدمی نو برائی تو روکیا کرو اور برے آدمی دے ساتھی نہ بنیا کرو۔ واہ قرآن تینو کتھو کتھو پڑھا، اللہ دے قرآن دی آیت جھگڑا کر کے ان جی تکے نہ لگے آگے۔ بنی اسرائیل دی اتے عذاب آئے، اور لوگوں بنی اسرائیلوں قوم سی جنہوں اللہ تعالیٰ نے بڑیاں یاشیاں کروائیاں، انہاں تے بڑیاں مہربانیاں کی تھیاں، لیکن آخر تے انہاں دے نال بنیاں کی لوئن الذین کفروا من بنی اسرائیل علی لسان داؤد و عیسی ابن مریم۔ اللہ پاک فرماندے نے لعنتاں کیتیاں پھر بنی اسرائیل دے، داؤد پیغمبر دی زبانی، حضرت عیسیٰ بن مریم دی زبانی۔ وجہ کی سی او لوگ اور جدو کسے نو گناہ کردہ وین دے سن، پہلے تے انہوں روک دے سن، اگلے دن پھر او دے آپ ہی ہم نوالا تے ہم پیالہ بن جان دے سن۔
اللہ نے انہوں تے لانتا فرمائیاں کہ روکن دے، ایک دن روک دے سن، اگلے دن ساتھی بن جاندے سن۔ فرمایا اللہ دے پیغمبر علیہ السلام نے اصحاب سفینہ دا تذکرہ، بخاری شریف دی آخری روایت، آمنہ دلال علیہ السلام فرماندے نے دو گروہ، دو جماعتاں آپس دے اندر قرآ پایا، کشتی دے اندر سوار ہون لگے، بحری بیڑے دے اندر سوار ہون لگے۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے انہوں نے آپس دے اندر قرآ پایا، ایک جماعت دے حصے تھلڑا حصہ تے دوسری جماعت دے حصے اتلا حصہ۔ تھلڑیاں نو پانی دی لوڑ پیندی، اتھے آ جاندے، اپنے ضرورت دے مطابق پانی لیندے، پھر تھلے چلے جاندے۔ تے کئی وچ ہوندے نے نا، جویں کئیاں مسیتاں جو بابے ہوندے نے، او موٹر کیوں چلدی ہے، او صاف کیوں ڈنگی ہے، کیوں؟ کئیاں لوگاں دی عادت ہوندی ہے صحیح بات دے اُتے بھی اگلے نو ٹوکنا ضرور ہے۔ اینا جو کوئی ایسے لوگ نے جڑے تھلڑیاں نو پانی لین تو ٹوک دینے، بلا وجہ ہمیں زبان نہیں چلانی چاہیے تھی، دل تے زبان نو کنٹرول دے اندر رکھنا چاہیے دا، نقصانات دا باعث بن جاندی۔ بہرحال روکنے والے ٹوکنے والے نے باتاں کی تھیاں تے کئی سر پھرے بھی ہوندے نے، پھر انہیں آکھا اچھا اور لیاؤ کہاڑا پھر انہاں دا علاج کریے۔ انہیں آکھا جے نہ سانو تو پانی نہیں لین دینا تے انج کرنے ہیں، اپنے حصے دے وچوں تھوڑا جا سراغ کر لینے ہیں، اپنی ضرورت دے مطابق پانی بھر لاں کریں۔ تے سونے پیغمبر فرماندے نے کہاڑے دیاں آوازاں اتلیاں نے سنیاں، او لوگوں اگر کہاڑے والے نو نہیں روک دے، تھلڑے بھی ڈبن گے تے اتلے بھی غرق ہو جان گے۔ کہاڑے والے نو اگر نہیں روکیا جائے گا تے سفینہ ڈب جائے گا، ایک کشتی ڈب جائے گی، بحری بیڑا ہلاک ہو جائے گا۔ فرمایا میری قوم دے لوگوں تو آڈا بھی یہ حال ہے، ایک بندہ اپنے گھر دے اندر بے حیائی کردہ پیا، اپنی دکان دے اندر بے حیائی کردہ پیا، کم از کم تیرا حاکے وے اینو روکیا کر۔ آقا علیہ السلام نے فرمایا کہ اپنی زبان نہ روک، ہاتھ نہ روک، ہاتھ نہ نہیں روک سکتا، زبان نہ روک۔ اگر زبان نہ نہیں روک سکتا کم از کم دلو ضرور برا جان، او دے کول نفرت کریا کر، او دا ساتھی کیوں بن جان؟ اگلے دن آپ ہی جا کے پوچھن لگ پہ کنج کر دے ہو، کیویں کر دے ہو، یہ فائدہ کیوں ہوندا ہے، کس طرح ہوندا ہے؟ آقا علیہ السلام نے فرمایا اگر او دے تھلے سراخ کر لیندا ہے دعا دا بیڑا غرق ہو جائے گا، اور اگر اتلے جا کے نو روک دیندے نے تھلڑے بھی بچ جان گے تو اتلے بھی بچ جان گے۔ اس واسطے میرے بھائیو، میرے بزرگ اور دوستو، اینا گناہاں دی اثرات انسانیت تے ہوندے نے، انسانیت دے اتے نہیں بلکہ تمام در مخلوقات دے اتے پیندے نے۔ اور اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اونی دیر تک رہا اللہ ذوالجلال کسے قوم نو ہلاک نہیں کر دے، اونا دا بیڑا غرق نہیں کر دے، اونا نو تباہ نہیں کر دے، جنی دیر تک رہا اونا دے بڑے، اونا دے عالم، اونا دے شیخ، اونا دے عابد اپنے ساتھیاں نو برے کماں تو روک دے رہندے نے۔ جدو یہ روکنا چھوڑ دیندے نے پھر اس تو بعد اللہ تعالیٰ دے عذاب مسلط ہوندے نے، اور اس عذاب دا شکار پھر سارے ہی ہو جاندے نے۔ اللہ کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔